الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں بھاویں شکلوں صورتوں چند ہووے کوئی مول نہیں ہوندا خدا اگے بھاویں قارون نالوں دولت مند ہووے کلیاں علم بڑیاں گل بندی نہیں آویں پڑھ دیاں عمر گئی لنگ ہووے او یارو رب انہوں پسند کردہ قرآن و سنت دا جڑا پابند ہووے مختصر حمد و صلاۃ تو بعد اللہ پاک دا نہایت ہی زیادہ فضل و کرم ہے او دی توفیق خاص نل اج اس مقام تے جمع ہوئے دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور اس پروگرام دا اہتمام کروانے والے احباب جماعت و انتظامیہ جلسہ ساڑھے میزبان احباب اور محترم مولانا رانا خلیق خان صاحب اللہ پاک سب جزائے خیر عطا فرمائے تھوڑی جی اگر آواز کھول دیو تھوڑی جی جی میں ایسے ڈبے دی میں دی بھی تھوڑی جی کھول دیو تاکہ گفتگو اندر تھوڑی آسانی ہو جائے سیدنا ابو البشر صفی اللہ جناب آدم علیہ السلام تو لگ کے جناب عیسیٰ روح اللہ مسیح علیہ السلام تک جتنے نبی جتنے پیغمبر جتنے رسول اللہ دی زمین تے آئے نبی آئے کتاباں آئیاں شریعت آئیاں سیرت آئیاں نبی چلے گئے کتاباں بھی شریعتاں بھی سیرتاں بھی چلیاں گئیاں آج اللہ کی زمین پر کوئی ایک ایسی کتاب موجود نہیں ہے کہ جس میں حضرت آدم علیہ السلام کی
ولادت سے لے کر ان کی وفات تک ہر چیز اس کتاب میں لکھی ہو، ایسی کوئی کتاب نہیں۔ نہ ہی آپ کو دنیا میں کوئی ایسی کتاب ملے گی کہ جس میں حضرت نوح کی ساری زندگی لکھی ہو۔ الغرض، حضرت عیسیٰ علیہ السلام تک کسی بھی نبی کی پوری زندگی محفوظ نہیں ہے۔ کچھ تراشے ملیں گے، کچھ واقعات ملیں گے، کچھ یادیں ملیں گی، کچھ قرآن سے مل جائیں گے، کچھ حدیث سے مل جائیں گے، کچھ بنی اسرائیلی روایات سے مل جائیں گے جو معتبر نہیں ہے۔ لیکن اس کا کوئی یہ مطلب نہ لے کہ ہم انبیاء کو مانتے نہیں ہیں۔ ہم بحیثیت مسلمان تمام انبیاء کو مانتے ہیں، ان کو ماننا اپنے ایمان کا جز سمجھتے ہیں، اور ان کی سیرت کے وہ پہلو جو کتاب و سنت میں آئے ہیں ان پر عمل کرنا بھی فرض سمجھتے ہیں۔ لیکن گل صرف یہ ہو رہی ہے کہ یہ سارے نبیاں دیاں زندگیاں محفوظ نہیں۔ کوئی ایسی دنیا تے کتاب نہیں جہدے چو سانو کسی ایک نبی دی زندگی دی پوری ڈیٹیل مل جائے، اور ایدے مقابلے اندر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دا ایک لمحہ اللہ نے محفوظ کیتا ہے۔ ولادت بھی، بچپن بھی، لڑکپن بھی، جوانی بھی، دن بھی، رات بھی، شب و روز بھی، لیل و نہار بھی، جلوت بھی، خلوت بھی، ظاہر بھی، باطن بھی، اول بھی، آخر بھی، مکی زندگی بھی، مدنی زندگی بھی، قتال بھی، اقوال بھی، افعال بھی، افعال بھی، احوال بھی، کردار بھی، دستار بھی، گفتار بھی، کردار بھی، تلوار بھی، ہر چیز اللہ نے محفوظ کر۔ آپ رکھیں کسی ایک پہلو پر انگلی اٹھائیں، میں آپ کو کتاب و سنت سے دکھاتا ہوں۔ حتیٰ کہ یہ بھی لکھا ہے کہ رسول اللہ جب سوتے تھے تو کس کروٹ پر سوتے تھے۔ یہ بھی لکھا ہے کہ رات کو آپ جب کروٹ بدلتے تھے تو کیا پڑھتے تھے، یہ بھی محفوظ۔ یہ بھی لکھا ہے کہ آپ تشہد میں بیٹھتے تھے تو انگلی کا اشارہ کیسے کرتے تھے۔ آج دنیا تے او بیٹا جڑا اپنے باپ نال سب تو زیادہ پیار کردا ہے، وہ بھی یہ نہیں دس سکتا کہ میرے ابا جی دی داڑھی چٹے وال کنے نے۔ سبحان اللہ، میرے پیغمبر کی داڑھی مبارک میں سفید بال کتنے تھے یہ بھی محفوظ ہے۔ حتیٰ کہ میری آپ کی مائیں، رسول اللہ کی بیویاں، آپ ان کے بستر پر بھی گئے ہیں تو اللہ نے وہ بھی محفوظ کیا ہے۔ ایک صحابی نے نبی پاک نے ویکھیا اس حالت اندر کہ آپ دی قمیض دا اوپر والا بٹن کھلے آئے، انہیں ساری زندگی بٹن ہی بند نہیں کیتا، کھلا ہی رکھیا ہے۔ آپ دی اس ادانو اپنی زندگی دا حصہ بنا لے۔ حتیٰ کہ بھی محفوظ ہے کہ آپ جدو بول دے سن تے لب حرکت کیویں کر دے سن۔ شروع میں جب آسمان سے وحی اترتی، جبریل آتے قرآن لے کر، تو جبریل آیت پڑھتے، نبی پاک پیچھے پیچھے تیزی سے پڑھتے، تیزی سے، اس غرض نال کہ جبریل ٹر جان گے تے بعد وچ آیت میں پوچھاں گا کہ دیکھو، تو نبی پاک تیزی نہ پڑھ سے۔ تحرک شفتیہ،
آپ کے لبوں کی حرکت کیسی تھی. صحابی نے نبی پاک نو ویکھیا, انہیں اگے آپ دے شاگرداں نو بیان کیتا, انہیں اگے آپ دیاں نو کیتا, انہیں آدن کیتیا. 1400 سال گزر گئے. مینوں اج بھی یاد ہے جدوں میرے استادہ مینوں حدیث پڑھائی سی, مینوں انہاں دسیا سی میں پتر نبی پاک دے ہونٹ انج حرکت کر دے سن. تحرک شفتی, یوں تیز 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 حرکت کر. لبان دی حرکت تک محفوظ ہے. اور میں ایک سوال کرنا چاہنا کہ انج کیوں نبی پاک دی ہر ادا اللہ نے کیوں محفوظ کر لی؟ باقی بھی تو نبی تھے نا, چنیدہ تھے, برگزیدہ تھے. کوئی روح اللہ تھا, کوئی ذبیح اللہ تھا, کوئی صفیح اللہ تھا, کوئی خلیل اللہ تھا, کوئی کلیم اللہ تھا. لیکن ان کی ہر ادا کو محفوظ نہیں کیا گیا. نبی پاک دی ہر ادا کو محفوظ کیا گیا. کیوں؟ وجہ بس پوری تقریر آپاں ایس سوال دا جواب ہی لبنے بھی اللہ نے جی کیوں کیتا. بس آج دی تقریر نہیں. ایدہ پہلا جواب تے اس آیت اندر ہے جڑی میں ہونے پڑھی کہ اللہ نے جی کیوں کیتا ہے, اللہ نے محفوظ کیوں کیتا ہے. ویکھو نا سنبھال کے وہی چیز رکھی جاندی جیڑی کام ہونی ہوئے. آ کاغذ سارے پھر دینے, ایتھے باہر کاغذ دے ٹکڑے ردیاں پھر دینے. آپ کو سنبھالنے ہوئی ہیں جدے تے بابا قائد اعظم بنیا ہوئے. کیوں کام جو ہونا ہے؟ تو اللہ نے میرے نبی کی زندگی کو محفوظ کیوں کر لیا؟ وجہ لگتا ہے بھی وہ کام آنے والی شایا, لگتا ہے کوئی قیمتی شایا جڑی اللہ نے محفوظ کی تھی. آؤ ایدہ جواب لبیے. توجہ, میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو اودی تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے درود محبت نل, پیار نل, ذوق نل, شوق نل, ادب نل پڑھنا ہے, ساریاں پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینائیں پاک دی نادل ہون والا اللہ دا قرآن بیان کردے. فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. فرمایا میرے پیغمبر دی زندگی تہاڈے واسطے مکمل نمونہ, مکمل اسوہ حسنہ, مکمل مشعل راہ زندگی گزارم دے بہترین اصول آئیڈیل میرے پیغمبر دی سیرت. اگر کوئی جج مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا, اگر کوئی ٹیچر مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا, اگر کوئی حاکم مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا, اگر کوئی طبیب مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا, اگر کوئی باپ مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا, اگر کوئی بیٹا مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا. اللہ پاک نے میرے پیغمبر نو ساریاں واسطے آئیڈیل بنایا ہے, ساریاں تو بڑا بنایا ہے. میں کائنات دے سارے دانشور, میں کائنات دے سارے سیانے,
میں کائنات دے سارے سونے، میں کائنات دے سارے چٹیاں چمڑیاں والے، میں پوری کائنات دے سارے دانشور کٹھے کر کے اپنے پیغمبر دے نالین پاک تو اڈن والی دھول دے کروڑ میں ذرے تو قربان کر دیواں تے حق پھر بھی ادا نہیں ہو سکدا۔ اللہ نے میرے نبی نو ایڈا بڑا بنایا۔ اللہ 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 مدنی نو حاکم بنا چھوڑے آئے، اللہ مدنی ہے جدو آئے نا تو راج کھڑے بڑے سن ہیں تھک گئے ہیں تے میں تا سوچیا میں ہی تھکیاں پر تسی میتھوں تھکے پہ جائے۔ اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے، نالے نبیاں دا خاتم بنا چھوڑے آئے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے۔ او کھول رب دا قرآن تازہ ہو جائے ایمان، من مدنی نو جج جے تو ہے مسلمان، من مدنی نو جج جے تو ہے مسلمان، ایویں ہورانو سر تے چڑھا چھوڑی آئے، اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے۔ اللہ اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ پہلا جواب تو یہ ہو گیا کہ اللہ نے آپ کی سیرت کو اس لیے محفوظ کیا کیونکہ وہ ہمارے لیے مشعل راہ ہے۔ قیامت دیاں کنداں تک جتھے تانوں نیرا ہو جائے، جتھے تانوں اگے راہ نہ دسے، جتھوں تانوں چوری تے ڈکیٹی دا خطرہ ہوئے کہ اگے کوئی امام دا ڈاکو ایمان نہ لٹ لے، میرے نبی دی سیرت دا چراغ جلانا تیرا کام میں، قبر تک تیرے راہ چ روشنی کر دینا رب کائنات دا کام۔ ویسے تو آپ کی سیرت کے بے شمار پہلو ہیں، لیکن آج کی گفتگو میں آپ کے سامنے آپ کی سیرت کے صرف دو پہلو ذکر کروں گا۔ کتنے؟ دو۔ پہلا پہلو کیڑا ذرا سن لو۔ نبی پاک علیہ السلام دی سیرت دا پہلا پہلو جڑا آج میں بیان کرنا ہوئے ہے، میرے پیغمبر دی سیرت دے وچوں سانو انقلاب ملدا ہے، انتقام نہیں ملدا۔ نبی پاک دی سیرت انقلابی ہے، انتقامی نہیں۔ یعنی کہہ لو نبی پاک انقلابی سن، انتقامی نہیں سن۔ دے بڑی معذرت دے نال اسی انتقامیاں، اسی ہر کم انتقامی کرنے ہاں، ہر کم انتقامی کرنے ہاں، اسی تقریراں بھی انتقامی کرنے ہاں۔ کالو ہو کر گیا ہے آج میں کرانگا، کالو چھوڑے لا گیا ہے آج میں موچھے پا چھڑانگا، کالو جناب ویسی تیسی کر گیا ہے آج میں پھٹے توڑ چھڑانگا، کالو انہیں تتی کیتی ہے آج میں عہدے تو تتی کرانگا۔ نہیں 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 نہیں، اسی تے تقریراں بھی انتقامی کرنے آؤں، اسی تے جلسے بھی انتقامی کروانے آؤں۔ انہیں ادھا گراؤنڈ بھریا سی، میں جلسہ کراواں گا، میں پورا گراؤنڈ بھر چھڈاں گا۔ انہیں 4 مولوی سدے سن، میں 8 مولوی سداں گا۔ انہاں نوں آکھاں گا تتیاں تتیاں تقریراں کرو، اسی تے جلسے بھی انتقامی کروانے آؤں۔ اللہ اللہ میں قربان جاواں، بڑی معذرت دے نال اسی تے مسیتاں بھی انتقامی بنانے آؤں۔
मेरे नाल लड़े जे मसीते हुण मैं तुहानू 3 महीनिਆਂ ਵਿੱਚ मसीत ना बना के आखां ते फिर आके अजे असी ते मसीतां भी इंतकामी बनाने असी ते मदरसे भी इंतकामी बनाने मौलाना नू मदरसे चों कढ दिता है कारी साहब नू कढ दिता है वो कहंदा है हुण मैं तुहानू मदरसा बना के विखावांगा सारे तुहाडे तालिब इल्म अपने कोल ले आवांगा अपने कोल क्लास ला के जे मैं तुहाडा मदरसा वेला ना कर दिता ते मैनू कारी किन्ने कहना है असी ते मदरसे भी इंतकामी बनाने बड़ी मादरत दे नाल बड़ी मादरत दे नाल सच्ची बात करने का आदी हूँ और यारो असी ते उस्ताद भी इंतकामी असी ते शागिर्द भी इंतकामी उस्ताद कहंदा है तू मेरी घरे शिकायत लाई आ और मैं कुट कुट के तेरी मुंज ना कड्डां ते फिर आखी शागिर्द कहंदा है तू मैनू मारिया है मैं हुण तेनू बाहर तेनू छिला ना ते फिर मैनू किने जनाब जट कहना है मैनू किने फलाना फलाना कहना है उस्ताद इंतकामी शागिर्द इंतकामी इमाम इंतकामी कहंदा है ऐस मुक्तदी ने मैनू गल्लां कीतियां ने जिदन मेरी जाड़ थले आ गया मैं चब के ना सुटिया ते मैनू मौलवी किने कहना है अल्लाह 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 हाय हाय हर बंदे दे सिर ते इंतकाम चढ़िया फिरदा है हर बंदा इंतकाम लेना चाहता है हर बंदा लड़ना चाहता है हर बंदा लड़ाई चाहता है एक दूसरे नू मारना चाहता है एक दूसरे नू मुकाना चाहता इंतकाम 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 दियां रट्टां पईयां लगदियां ने लेकिन मेरे पैगंबर दी सीरत नहीं मेरे पैगंबर दी सीरत की आओ तुहानू मैं सुनावा हदीस पाक अंदर आंदा है ग़ज़वा उहद दा मौका है मेरे पैगंबर दे 70 सहाबा शहीद हो गए ने इंज लाशें मेरे नबी दे सामने ले आंदे गए मेरे पैगंबर ने फरमाया भाई देखो ना मेरा चचा किथे वे हजरत नबी पाक दा चचा हमजा शहीदां विच भी नजर नहीं आया जिंदियां विच भी नजर नहीं आया फरमाया पता करो मेरा चचा किथे चला गया है लभदा नहीं पिया सहाबा टुर गए ने उन्हां वेखिया बहुत पहाड़ दे दामन दे अंदर जनाब हमजा दा लाशा पिया होया है चुप करके मेरे नबी दे सामने आंदा मेरे पैगंबर ने जी करके वेखिया है ते मेरे नबी दियां अखां डुल पईयां हजरत हमजा दा मुसला कीता गया है मुसला अरबी में कहते हैं जिस्म के पोरों को काट देना कान कटे गए ने नक कटिया गया है हत्थां दे ते पैरां दे पोरे कटे गए ने मेरे पैगंबर दियां अखां डुल पईयां ने इन्नी देर नू मेरे पैगंबर दी फुफी ते हजरत हमजा दी बहन आ गई है ते मेरे आका फरमाते ने मेरी फुफी नू ना वेखण दियां जे पर भैणां दे दिल बड़े छोटे हुंदे ने हो सकदा है भरा दा लाशा ना वेख सकण मेरे पैगंबर दे सहाबियां ते गम दी कैफियत एक सहाबी जज्बाती हो गया है जज्बाती हो के अगे बढ़िया है कहंदा सोहणिया अल्लाह पाक ने जे सानू मौका दिता असी तुहाडे एक चचे दे बदले मक्के दे काफरां दे 70 बंदियां दा मुसला करांगे 30 बंदियां दा मुसला करांगे एक रवायत में 70 का जिक्र है एक में 30 का जिक्र है हजे सहाबी दी जुबान च जुमला निकलिया आसमान तो कुरान आ गया है ये 14वें पारे दियां आयतां ने फरमाया वाई ना कब तुम फाकिबू बिमिस्ली मा उक़िबतुम बिही वलाइल सबर तुम वलाइल सबर ये है मेरे पैगंबर की सीरत वलाइल सबर तुम लहु व खैरुल लिस्साबिरीन वस्बिर वमा सब्रुका इल्ला बिल्लाह फरमाया सोनिया अपने सहाबी नू आखो थोड़ी ठल पाए थोड़ा ठंडा हो जाए ये मैं रब की अदालत है ये मैं रब का कानून है और यहाँ जुल्म और ज्यादती नहीं है एक के बदले 30 क्यों एक के बदले 70 क्यों ये नहीं हो सकता मैं रब ये कानून बना रहा हूँ वैन आक़बतुम फ़आक़िबू बिमिस्लि मा उक़िबतुम बिही सोने जिन्ना को ओना कीता है ओना को तुसी कर लो ते मैं रब कह रहा वाला इन सबर तुम जे सबर कर जाओ ते इहदे नालों चंगी गल ही कोई नहीं
یہ ہے سیرت میرے نبی کی. تے تھے انتقام انتقام انتقام، لڑی جان ہر بندہ لڑن تیار، ہر بندہ چاہتا ہے میں لڑوں، ہر بندہ چاہتا ہے میں اگلے سے انتقام لوں. تے اتھے کیے پھر موقع آ گیا، ایک گلہ کہن دیا تک نہیں، پھر موقع بڑھیا. مکہ فتح ہو گیا، نبی پاک علیہ السلام دے سامنے آپ پورے مکے دے لوگ گنج کر کے موجود نے. نبی پاک تشریف فرمانے تے ایک بندہ چہرے تے مڑاسا وال کے میرے پیغمبر دے سامنے آیا، تے سامنے آکے کہندہ محبوب کلمہ بھی پڑھنا چاہنا تے معافی بھی منگنا چاہنا. میرے آقا فرماندے نے جس کلمہ پڑھ لویں تے تینوں رب معاف کر دے گا، میں کون نہ تینوں نہ معاف کراں. پڑھ کلمہ. انہیں کلمہ پڑھیا تے کلمہ پڑھ کے منہ تنج کر کے نقاب لایا تے ویکھے آئے تے او یہ جنہیں میرے چچا حمزہ نو شہید کیتا ہے. میرے نبی دی آنکھاں چواں سوال. حضرت حمزہ دی شکل نا نبی پاک دے ابو نال مل دی سی. تے نبی پاک فرماندے دسن حمزہ جدو میں تینوں ویکھنا نا مینوں ابو والی پیاس بجھ جاندی ہے. نبی پاک علیہ السلام فرماندے نے وحشی دس نہ میرے چچے نو کیویں شہید کیتا. حضرت وحشی دسی جاندے نے، میرے نبی روئی جاندے نے تے میرے آقا فرماندے نے وحشی میں تیرے کولوں بدلہ نہیں لیندا، انتقام نہیں لیندا، لیکن ایک کام کریاں کر میرے سامنے بہت آیا کر. تو سامنے آنا ہے مینوں چچا یاد آ جاندا ہے. یہ ہے میرے نبی کی سیرت. اللہ اللہ نے قربان جاواں جدو خیبر فتح ہویا نا، خیبر دے اندر یہودی بڑے زیادہ نے. میرے پیغمبر اللہ پاک نے خیبر دی فتح عطا کر دیتی، سارے یہودی مغلوب ہو گئے. میرے پیغمبر دا دین غالب آ گیا. ایک یہودی عورت نبی پاک دی خدمت اندر حاضر ہوئی، عرض کر دیئے سونیاں میں تواڈا کھانا پکانا چاہنیاں، تواڈی دعوت کرنا چاہنیاں. اللہ پاک نے تانوں فتح دیتی، اسی مغلوب ہو گیا، کوئی گل نہیں، اسی اپنی شکست ماننے آتے میرے کھڑوں کھانا کھاؤ. اور میں بالکل ٹھیک ہے تو دعوت دیتی اسی آ جائیں گے. میرے پیغمبر اپنے یارانوں لے کر کے چلے گئے. کھانا لگ گیا، نبی پاک نے کر کے لقمہ توڑے آتے اپنے منہ اندر ڈالے آؤ. ایک لقمہ میرے پیغمبر چبا رہے ہیں، کچھ حصہ میرے پیغمبر نے نگل لیا ہے، تے دوسرا لقمہ میرے پیغمبر جے بنا دے پہنے تے آسمان تو جبریل آ گیا. عرض کردہ سونیاں لقمہ نہ کھایا جائے، کھانے چ زہر ملی ہوئی ہے، کھانے وچ عورت نے زہر ملا دیتی ہے. یارو کڈے کڈے بیری پہنے میرے پیغمبر دے، کڈے کڈے دشمن پہنے آمنہ دے در یتیم دے. دنیا میں مجھے کوئی لیڈر دکھاؤ نا، 23 سالہ دور نبوت میرے پیغمبر کا مدینہ پاک میں. اللہ اللہ میرے پیغمبر دیتے نے تھوڑی عرصے دے اندر 17 قاتلانہ حملے ہوئے نے، 17 دفعہ دشمن آئے نے، ہر دفعہ اللہ نے بچا لیا. میرے نبی نے درگزر کر لیا. نہیں آکھیا میں بدلہ لینا ہے، نہیں آکھیا میں مار دینا ہے، نہیں آکھیا میں انتقام لینا. کوئی نہ کوئی نہ کوئی نہ. اس پوری قوم نو میں کیویں سمجھاواں جنہاں دے سراں تے انتقاماں دیاں پنڈاں نے. کوئی بھرا تو انتقام لینا چاہتا ہے، کوئی چاچیاں تو لینا چاہتا ہے، کوئی تایاں تو لینا چاہتا ہے. یہ قوم انتقام انتقام کی رٹ لگاتی ہے. جس نبی کا کلمہ پڑھتی ہے وہ انقلاب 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 کی دعوت دیتا ہے. اللہ اللہ نے قربان جاواں میرے پیغمبر دے ایک صحابی نے 2-4 لقمے نیدے نو کھا لائے، وہ شہید ہو گیا. میرے آقا فرماندے نے بی بی جے کیتے گل میرے تک رہیں دی میں تیرے تو کدی بدلہ نہ لیندا. ہن میرا مسلمان یار ایک میرا صحابی دنیا تو ٹر گیا ہے، ہن میں نو بدلہ لینا پے گا، ہن میں انتقام ہن میں جنابو دے بدلے دے اندر جناب کرانگا، لیکن اپنی ذات میں تیرے کو انتقام نہیں لیندا. یہ ہے
میرے پیغمبر کی سیرت صحیح البخاری بچ آمدہ ہے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ فرما دیاں نے وَمَنْ تَقَمَ رَسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم لِنَفْسِهِ نبی پاک نے پوری زندگی جمدر اپنی جان دا کدی کسی کو انتقام نہیں لیا کدی کسی کو بدلہ نہیں لیا کوئی گاڑیاں کڑ کے ٹر گیا ہے کوئی بندہ بول کے ٹر گیا ہے بلکہ انتقام لینا تے دور دی گل ہے گاڑیاں کڈن والا گاڑیاں کڑدا ہے میرا نبی دعاواں پیا دیندا ہے پتھر مارن والا پتھر ماردا ہے اگو دعاواں میرے پیغمبر کو مل دیاں نے پتھر مارن والیا سائیاں جے تو میرے نیڑے آویں ایسا تینوں گل نہ لاواں تو سیدھائی جنت جاویں اللہ اللہ محبت کے یوں جس نے دریا بہائے ہائے محبت کے یوں جس نے دریا بہائے دلون کا بھی چھینا جو سر لینے آئے بندہ نوازی کے جوہر لٹائے خود کھا کے جوہر جواہر لٹائے خوشی اپنی اوروں کے غم میں بلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا یہ ہے میرے پیغمبر ایتھے کئی بندے اس گلوں لڑ پیندے نے ناراض ہو جاندے نے بھی میرا پتہ لینا آیا تے کلو سیب بھی نہیں لے کے آئے ویلے ہاتھی آ ایس گلوں بھی کئی بندے ناراض ہو جاندے ایس گلوں بھی کئی بندے روس جاندے اے جی چار کئی بندے اس گلوں بھی ناراض ہو جاندے نے بھی ویاہ تے سدیا تے مینوں روٹی سالنے نہیں پوچھیا میں نے انج نہیں کیتا میں نکیاں نکیاں گلاں تو ناراض نکیاں نکیاں گلاں تو انتقام نکیاں نکیاں گلاں تو روڑے جس کا کلمہ پڑھا ذرا اس کی سیرت چیک کرو صحیح مسلم چمدہ ہے سیدنا تھکتا نہیں گیا بات سمجھ آ رہی کہ نہیں آ رہی اچھا اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا میری غور تسان دے پیر و مرشد جناب محمد ذرا خوش ہو کہ جناب محمد صلی اللہ علیہ وسلم ہے اللہ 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 ہے اس میں محمد دل کی ضیا سبحان اللہ سبحان اللہ ہے اس میں محمد دل کی ضیا سبحان اللہ سبحان اللہ اور ذکر خدا ہے روح کی غذا سبحان اللہ سبحان اللہ سرکار دو عالم پر ہے فدا کونین کا ہر ذرہ ذرہ سرکار دو عالم پر ہے فدا کونین کا ہر ذرہ ذرہ جس نے دیکھا مسرور ہوا سبحان اللہ سبحان اللہ ہے اس میں محمد دل کی ضیا سبحان اللہ سبحان اللہ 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 میں قربان جاواں صحیح مسلم کی روایت ہے حضرت مقداد رضی اللہ عنہ بیان کرتے ہیں میں بوڑھا تھا میرے دو ساتھی بھی بوڑھے تھے بوڑھے بھی تھے بے روزگار بھی تھے بے گھر بھی تھے گھر بھی کوئی نہیں کھانا بھی کوئی نہیں میں اپنے دوواں یاراں لے کے نبی پاک کول آ گیا جیدا کوئی نہیں او دا آمینہ دا در یتیم میں عرض کیتی سونیاں بڑھے بیاں بے روزگار بیاں
घर भी कोई नहीं। आका फरमाते ने परेशानी का दिए आ मेरा एक हाथ आए थे बकरियां बनिया ने 3-4 बकरियां इंज करो ना इत्थे रही जाओ ते बकरियां दा दुध चो के पी लिया करो ते मेरे हिस्से दा रख दिया करो। फरमाते ने सी रहन लग पै रोजाना बकरियां दा दुध चो लेना 4 हिस्सियां च करना मैं ते मेरे साथी 3 हिस्से पी जाना। एक हिस्सा प्याले च पा के नबी पाक वास्ते रख देना। फरमाते ने एक दिन इंजोया मैं जनाब दुध चोया 4 हिस्सियां च कीता दुध थोड़ा सी ते 4 हिस्सियां च कीता जदों 4 च कीता होर थोड़ा हो गया मैं भी पी लिया मेरे नाल दे साथियां भी पी लिया ते नबी पाक वास्ते कोई 4-5 घुट दुध बचिया एक बर्तन दे अंदर पा के तसी रख दिता। फरमाते ने दुध पिया ते शाम दा टाइम निशा तो बाद दा मेरे दिल विच एवें ख्याल आया मैं आख्या नबी पाक नूं कोई साथी कोई खाना खिला देवेगा ते क्यों ना मैं वो भी दुध पी लवां है भी थोड़ा जिहा है 2-4 घुट्टां नाल नबी पाक ने की करना है। फरमाते ने मैं उठिया ते मैं वो भी पी लिया। जदों मैं दुध पी लिया ते मेरे दिल च बाद अंदर अजीब अजीब ख्याल आन लग पै। फरमाते ने चादर छोटी जी है सिर ते लेना पैर नंगे हो जाते हैं पैरों ते लेना सिर नंगा हो जाता है ते नाले मैं परेशान हाँ यार मैं किड्डा वड्डा काम गलत कर दिता है। मैं नबी पाक दा हिस्से दा दुध पी गया वां भावें थोड़ा ही है मैनूं पीना नहीं सी चाहिदा। मुमकिन है नबी पाक तशरीफ लैके आन ते आप बर्तन वेखण खाली है ते कोई बददुआ ना कर देण ते जे कमली वाले दी जुबान चो दुआ निकल गई तो मेरा तो बेड़ा ही गर्क हो जाना है। फरमाते ने जे मैं सोचदा ही पिया हाँ कि नबी पाक तशरीफ ले आए। फरमाते ने मैं जल्दी जल्दी बगैर हरकत कीतियां लेट गया है मैं जागदा सी पर मैं हरकत ना की थी। ते नबी पाक ने सलाम आखिया आपने सलाम इना इस अंदाज अंदर आखिया अगर कोई जागदा है तो सुन लवे जे कोई सुता है ओदी नींद खराब ना होवे। वाह महबूब मैं तुहाडी रहीमी तो सदके जावां तुहाडियां करीमियां तो सदके जावां किड्डियां नफीस गल्लां तुसीं अपनी उम्मत नूं दसियां ने। फरमाते ने नबी पाक ने सलाम किया मैं हौली दी जवाब दिता। नबी पाक सीधे गए बर्तन वाल ते वेख्या बर्तन च दुध ही कोई नहीं वेला बर्तन ते मेरा दिल करके धक धक धड़कन लग पिया है अब मिकदाद हुण तेरी खैर कोई नहीं। ते फरमाते ने नबी पाक ने प्याला में रख दिता आसमान वाल मुँह करके नबी पाक फरमाते ने अल्लाहुम्मा अतइम मन अतमनी वस्की मन सकानी। अल्लाह जिहड़ा मैनू पिलाए तू ओनू पिला दे अल्लाह जिहड़ा तेरे नबी नू खिलाए तू ओनू खिला दे। फरमाते ने नबी पाक दी मुँह दुआ सुन के मेरा रोना निकल गया। मैं कहा महबूबा मैं ते सोचदा सा तुसी बददुआ करोगे तुसी ते दुआ कर दित्ती है इत्थे हिस्सियां तो लड़दे हो हिस्सियां तो लड़दे हो इधर भी ते वेखो ना। मेरे पैगंबर ने दुआ फरमाई ते नबी पाक चले गए। फरमाते ने मैं दिल विच सोचिया नबी पाक ने ते दुआ दित्ती है ते दुआ सुन भी मैं लईए ते दुआ दा माना बनदा है जिहड़ा अल्लाह मैनू पिलाए तू ओनू पिलाओ क्यों ना मैं नबी पाक दे को खाने दाने दा इंतजाम करां ये दुआ दा मुस्तहिक मैं बन जावांगा। फरमाते ने मैं दिल भी सोचा मैं ते बुढ़ा भी हाँ गरीब भी हाँ माड़ा भी हाँ पल्ले शै कोई नहीं मैं किवें नबी पाक नूं कुछ खिला सकना। फिर मैं सोचिया इंज करना वा आ जिहड़ियां 3-4 बकरियां बनियां ने ना एक बकरी ज़िबा करना वा इहदा गोश्त बना के नबी पाक वास्ते मटन कढ़ाई बना के ले जाना वा मटन बारबीक्यू ले जाना वा ते बाद अंदर नबी पाक नूं मैं जनाब मजदूरियां करके ते बकरी दे पैसे लुटा देवांगा। फरमाते ने मैं दिल विच सकीम ला के उठिया ते मैं गया ते मैं की वेखिया हुणे थोड़ी देर पहला जिन्ना बकरियां दा दुध चोया है अल्लाह पाक ने उन्हां दे थणा विच फिर दुध पैदा कर छड़िया है। पर दुध भरियां मैं बर्तन पकड़िया ओए प्याला चुक लिया और प्याला चुक के दुध चो लिया भर लिया प्याला ते करके नबी पाक दे घर गया दरवाजा खटखटाया
نبی پاک بار آئے تے میں سلام تو بعد عرض کی تھی سونیا پی لونا پی لونا پی لونا تے آقا فرماندے نے مقداد تو پی لے تینوں بھوک لگی ہوئے گی میں کہنے نہیں سونیا تسی پیو نا تے نبی پاک نے پیالہ پکڑ کنج کر کے پیتا منہ تو اتاریا اپنے لباں تو اتاریا پھر میرے وال کیتا مقداد تو پی لے میں کہنے نہیں سونیا تسی پیو نا نبی پاک نے پھر اپنے منہ نال پیالہ لگا پھر پیتا پھر اتاریا پھر میرے بل کر دیتا فرمایا مقداد پی لو نا فرماتے نے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام تو پیالہ پکڑیا تے میں منہ نو لگایا تے جدوں میں پیالہ منہ نو لا کے پی کے تے تھلے رکھیا تے میرا ہاسا نکل گیا فرماتے نے مینوں اتنا ہاسا آیا کہ میرے کہکے لگن لگ پے حتیٰ کہ ہسدیاں ہسدیاں میں لوٹ پوٹ ہون لگ پیا نبی پاک میرے کول بیٹھ گئے ائی میرے سر تے نبی پاک نے آپ تے رکھیا آقا فرماتے نے مقداد عادت چنگی نہیں مقداد انج ہسنا چنگا نہیں آقا فرماتے نے مقداد نو جدو آقا حضرت مقداد نہ کر دینے سونیا ایتھے میرے کول تشریف فرما ہونا میں تانوں دساں تے صحیح اج میں کیتا کی ہے اج میں تانوں اپنی کہانی سنانا فرماتے نے میں کہانی سنائی جانا ہاں میں ہسی جانا ہاں نبی پاک دعاواں فرمائی جاندے نے نبی پاک دل لگی فرمائی جاندے نے نبی پاک محبت فرمائی جاندے نے لقد کان لکم فی رسول اللہ کی اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا اللہ اللہ میں قربان جاواں سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا جیڑا بھی او دے نیڑے آوے میرا نبی انہوں گل نہ لاوے ہوئے جاندہ جاندہ ہو جاندہ جاندہ ہو جاندہ جاندہ بن جاندہ ہو بدار محمد دا اللہ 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 خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا یہ ہے میرے پیغمبر کی سیرت انقلابی انتقامی نہیں اللہ ساڑھے سران تو انتقام دا پار لا دے اچھی آمین آکھو یہ پہلا پہلو ہے جو میں نے ذکر کرنا دوسرا بھی کران کے تھک گئے ہو ہے اجے تو خطیب بار بار آکھنا تھک گئے ہو تو مطلب ہے بھی آپ تھک گئے ہر کوئی گل نہیں نک تجربہ ہو گیا تھکے تھکے بھی کئی ٹک کاٹی جانے ہیں اللہ اللہ اب دوسرا پہلو غور کیجئے اللہ پاک نے میرے پیغمبر نرم خوب بنایا نرم زبان نرم طبیعت نرم گفتگو نرم انداز دل نرم میرے پیغمبر دا فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ سونیاں اجڑے تیرے نیڑے نیڑے بیٹھے نے آپ بلال حبش تو آیا بیٹھا ہے اے سلمان فارس تو آیا بیٹھا ہے اس حیب روم تو آیا بیٹھا ہے کس وجہ تو لنت لہم
تواڈی طبیعت نرم ہے، نرم مزاج محبوبہ، تواڈی طبیعت اندر بردباری ہے، جڑے آ بیٹھے نیوں لا بیٹھے، سارے جگ نو بھلا بیٹھے، چھڈ کے حبش بلیت تے روم فارس، کلی سونے دے بوبے تے پا بیٹھے، تے چھری پھیر محبتاں ساریاں تے سونے نبی تو ہو فدا بیٹھے، اوہ اونا ہور کی لینے خدا کولوں، جڑے لب حبیب خدا بیٹھے۔ اللہ اللہ میں اللہ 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 میں قربان جاواں، لنتا لہم نرم مزاجو، نرم زبانو، نرم دلو، ساڑھے چ زبانی نرم کوئی نہیں، ساڑھیاں تو زبانی اللہ معاف کرے ڈیاں سخت نے، توبہ توبہ توبہ۔ وہ میں گل سنانا ہوں، ساڑھیاں بڑیاں نالتے ہیں، باڑاں نال بھی زبانہ سخت، انہیں کوئی ایویں نہ گل کر رہے، میں ویسے عام ایک گل کر رہا، کئیاں بابیاں دی عادت ہے کہ وہ نا باڑاں نو دب کے بھی اڈے اڈے مار تگڑے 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 بال، اور نکا جب بال چرا ہے ایتھے بابا بیٹھا ہے تو تر پیا ہے، تو تر پیا نکا جب بال ہے تو انہوں ماں نے آکے جا میرا پتر ماج، میرا پتر مسیدی میں قرآن پڑھ گیا، انہوں سر تے ٹوپی ہے، نکی جی ٹوپی، منہ تے تبت کریم لا لو کے پوڈر شوڈر لاکھ سر تے تو ماں نکلا، انہیں جی کر کے سپارہ پھڑے، اینی کر کے تو یار مسیدی جا رہے، کہہ دا ان بچوں کی پتہ بھی جتی کتھے لانی کتھے نہیں، تو اندر وڑیا مین گیٹ تو تے اتھے جتی لانی سے انہوں یاد نہیں ہوتے، صفحہ تے میں 2-3 پیر نا، اے میں نے 2-3 پیر صفحہ تے رکھ رہے، تو بے بے اتھوں بیٹھے بابے نے دبکا ہاتھ تیری ایڈا بڑا دبکا ماریا، اتھوں ڈردہ روندہ پجیا جا کے ماں دی چوڑی جسا لے، اگے تو مسیح دے نات میں ڈر دے ہیں، ہماری زبان میں سختی اتنی یہ نہیں ہونی چاہیے، میرے محبوب دی یہ کیفیت نہیں، میرے محبوب ہی نہیں، نبی پاک نو اللہ پاک نے نرم طبیعت بنا، لنتا لہم، وہ اسی بچیاں میں ایڈے بڑے دبکے مارنے آ، تے اللہ حضرت موسیٰ نو کلا رہے نے کیا دے کوڑ، فرعون کوڑ، فرعون تو بڑا کڑا دہشت گرد 40,000 بچہ قتل کیتا ہے، ایڈا بڑا اللہ دا نافرمان ہے، کہیں دا آنا ربکم الاعلی، میں اس دنیا دا سب تو بڑا رب ہاں، ایڈا بڑا بے ایمان، تے اللہ پاک حضرت موسیٰ پیغمبر نو بھیج رہے تے کی کہہ رہے ہیں فَقُولَا لَهُ قَوْلًا لَيِّنًا لَعَلَّهُ، میرا موسیٰ جا فرعون نو جا کے گل کر تے گل مٹھی کر، گل نرم کر، فرعون نال بھی مٹھا لے جانا چاہیے ہے، اسی تے نکے نکے باڑا نو دبکے مارنے ہاں، اینج نہ کریا کرو، اے ویکھو نا حدیث پاک تے غور کرنا، روایت صحیح البخاری اندر فرمایا ان اللہ رفیق، میں نے تجربہ کیا ہے، یہ میں 2 گلیں میں نہیں بیان کرتا، میں نے تجربہ کیا، سب تو مشکل کام نے ہے 2، باقی کامہ دا میں نے نہیں پتا، ایس کام نہیں بڑے مشکل ہیں، اے 2 کام، ایک تے انتقام دا پوت سر تو لانا، ایک نرم طبیعت بڑھنا، بڑے اوکھے کام نے یقین آنے، ان اللہ رفیق یحب الرفقہ، اللہ پاک نرم نے تے نرمی نو پسند کر دینے، ایک دوسری روایت تے غور کیجئے، روایت مسند ابی اعلیٰ دی، نبی پاک علیہ السلام نے فرمایا ما من شیئن احب الاللہ من الحلم، اللہ تعالیٰ نے ہاں بردباری تو ود کے کوئی چیز پسندیدہ نہیں، بردباری تحمل مزاج میں آنا، روی درگزر کرنا، برداشت کرنا، اپنے اندر تھوڑی جی برداشت تحمل پیدا کرنا، اللہ میں قربان جاواں، نبی پاک علیہ السلام دی تیسری حدیث صحیح البخاری دی نوٹ کیجئے، نبی پاک فرماتے ہیں پہلوان کون ہے؟ پہلوان کون ہے بھائی؟
پہلوان ہوئے جڑا جناب لڑدا ہوئے بندیاں نو کٹدا ہوئے ماردا ہوئے تھپڑ ماردا ہوئے کبڈیاں کھیلدا ہوئے اج کل تے کبڈی بھی چل پئی ہے تھپڑاں والی کبڈی تھپڑاں والی کبڈی چل پئی جی بڑا پہلوان ہے بڑے تھپڑ ماردا ہے تو یہ حدیث کہاں جائے گی جو آپ نے فرمایا ولا تضرب الوجہ چہرے پہ مت مارو نہ مرد دے نہ عورت دے چہرے تے مارن دی تے نبی پاک اجازت نہیں دیندے تے ایتھے چنڈا والی کبڈی کڈی کھڑے کلمہ نبی پاک دا پڑھ دے وہ جڑی قوم کھیلن وری بھی منہ تے چنڈا مارے تو وہ لڑے گی تے کی کرے گی یہ تو اس قوم کہا وہ نرم مزاجی کہاں گئی وہ جو رسول اللہ نے بتائی تھی وہ کہاں ہے فرمایا پہلوان ہونے جڑا کسی نو لتاڑ دے وے سنیا پہلوان کون فرمایا یملکو نفسہو عند الغضب فرمایا جڑا غصے دے وقت اپنے آپ تے قابو پا لوے ہو پہلوان ہے جڑا کسے تے قابو پائے ہو نہیں جڑا اپنے آپ تے قابو پا لوے ہو پہلوان ہے اللہ اللہ نے قربان جاواں حدیث پاک تے غور کیجئے نبی پاک نے فرمایا روایت طبرانی دی اندر نبی پاک فرماتے نے فرمایا توبہ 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 لمن ملک لسانہ اس بندے واسطے جنت دی بشارت جنہیں اپنی زبان تے قابو پا لیا اپنی زبان تے کنٹرول کر لیا حدیث پاک بخاری اندر غور کیجئے نبی پاک علیہ السلام حجرے چ موجود نے آپ دی زوجہ محترمہ سیدہ عائشہ موجود نے باہر یہودی آ گیا نبی پاک بھی موجود نے میری تہاڈی ماں بھی موجود نے تے باہر یہودی ہوئے تے آ کے نے السلام علیکم السلام علیکم تے سیدہ عائشہ نے غصہ تے ماں عائشہ غصے وچ آ کے کمرے دے وچ بول کے وعلیک السلام وعلیک السلام ولعنت اللہ وعلیک السلام ولعنت اللہ تواڈے تے اللہ دی لعنت ہوے تے تواڈے تے بھی سام ہوے سام مانا موت تے نبی پاک فرماتے نے عائشہ ایڈی کالی کت ہو گئی سنیا نے جو نہ کی آکھیا فرمایا تو انہاں نے جو آکھیا سنیا تے جو میں آکھیا وہ نہیں تو سنیا یا رسول اللہ تجھے کیا فرمایا انہاں آکھیا السلام علیکم تے میں کو آکھیا وعلیکم میں کیا آکھیا انہاں آکھیا تواڈے تے موت ہوے تے میں کو آکھیا تواڈے تے بھی ہوے روڑا تے مک گیا ہے گل تے مک گئی ہے جذباتی ہون دی کا دی لوڑ ہے ایویں غصہ کرم دی کا دی لوڑ ہے ایویں تحمل مزاجی تو باہر نکلم دی کا دی لوڑ ہے پتہ لگا تحمل مزاج بن جاؤ بردباری والے بن جاؤ برداشت کرنے والے ساڑھے ادھر نہ ایک مولانا گزرے نے مولانا محی الدین لکھوی رحمت اللہ علیہ انہاں کوڑے بندہ پجیا کہنے لگا جی او فلانا بندہ تانوں انیاں گالاں دتی جاندا ہے انیاں دتی جاندا فرماند نے تینوں ٹینشن کا دی او دتی جاندا ہے میں لیندا ہی کوئی نہیں او دتی جاندا میں تینوں کا رولا پریشانی کا دیا رولا کا ہے اللہ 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 بردباری پیدا کرو تحمل پیدا کرو برداشت اللہ جانتا زندگی سوکھی ہو جائے گی تہاڈی اجڑا غصہ ہے نا ساڈے جاندا ہی نہیں میں نے ایک بندے دی گل کسی نے سنائی وہ کرے روٹی کھاوے پیا شیر جوان کرے روٹی کھاوے پیا تے بیگم بیچاری پانی دینا بھول گئی تے انہوں کہا آپ پانی لیا ساڈا پھر کرے روب بھی بڑا ہے نا ماشاءاللہ ساڈا کرے روب بھی بڑا کرے جدوں وڑ جانا انج لگدا کوئی دے ہی آ گیا تیاں ادھر لکدیاں نے پتر ادھر لکدا ہے ایں جویں کوئی دے ہی کر پانی لیا ایک واری آکھیا بیچاری کسے ہوئے گی نہ دو واری آکھیا تے غصے نہ لٹیا سارے گھر دے بھانڈے کٹھے کر کے چھپڑ چھوڑ دیتے اے ہن کی ہے اینا تے ساڈے جی کاوڑ ہے اینے تے غصہ ہے برداشت ہی کوئی نہیں اللہ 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 توجہ کرنا نبی پاک علیہ السلام ایک دن سیدہ عائشہ رضی اللہ میں کہا آپ کو کیا بتاؤں کتنی اعلیٰ سیرت ہے میرے نبی کی کتنی اعلیٰ سیرت میرے پیغمبر دی سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ دے گھر وچ نبی پاک موجود نے جس بیوی کے گھر میں نبی پاک ہوتے کھانا بھی وہی بیوی آپ کو کھلاتی اس کی ذمہ داری ہوتی وہ خوشی سے پکاتی کھانا اور ماں عائشہ دے گھر وچ نبی پاک نے انتظار کھانا بھی ماں عائشہ بنانا ہے
تے جے ماشا تیاری توری کر دیاں پئیاں سن تے باہر بوا کھڑکیا ویکھیا کو کھانا لے کر کے آیا ہے پر میں فلاں بیوی نے نبی پاک واسطے کھانا کھلایا میری تواڈی ماں نے تے ماشا نو دل وچ غصہ آ گیا ایک ہی گل ہوئی جدوں میرے گھر وچ نے کھانا بھی میں کھواواں اے سعادت بھی میں لواں میرے گھر وچ نے تے کسے نے کیوں کھانا کھلا دیتا ہے تے ماشا کر کے پیالہ پکڑیا برتن پکڑیا تے برتن تھلے ڈگ گیا ٹوٹ گیا برتن تے نبی پاک علیہ الصلوۃ والسلام اگے بڑے میرے پیغمبر نالے کھانا چک چک کے اپنی تلی تے پہ رکھ دینے تے نالے فرماندے نے عائشہ تو چنگا نہیں کیتا ہن اے دے بدلے اپا نواں برتن انہاں نوں دینا ہے بس اس تو علاوہ نبی پاک نے کچھ نہیں کیتا تے کی خیال ہے پر اپنے گھر وچ جدا کروڑا بن جاندا پینج کرنا سی نہیں آپ پتہ نہیں کی کچھ کر دینا سی ویر جی تحمل پیدا کیجئے بردباری پیدا کیجئے برداشت پیدا کیجئے اپنے اندر میانہ روی اختیار کیجئے یہی میرے پیغمبر کی سیرت ہے یہی میرے پیغمبر کا انداز ہے یہی میرے پیغمبر کا طریقہ ہے شکل میں اجمل عقل میں اکمل نطق میں فیصل خلق میں افضل جامع مجمل خطبہ احمد صلی اللہ علیہ وسلم حق کا دلارا نبیوں میں نیارا آنکھوں کا تارا دل کا سہارا رشتوں میں پیارا رشتہ میں پیارا رشتہ احمد صلی اللہ علیہ وسلم راہ میں کانٹے جس نے بچھائے راہ میں کانٹے جس نے بچھائے گالی دی پتھر برسائے ان پر چھڑکی پیار کی شبنم ان پر چھڑکی پیار کی شبنم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم میری تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے اتنا دلن والا قرآن تے میرا سلام فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عدمت فتوكل على الله إن الله يحب المتوكلين اللہ پاک مینوں اور تانوں تحمل مزاج بنا دے در گزر کرنے والا بنا دے اچھا ہم اپنا معیار زمانے سے جدا رکھتے ہیں ہم اپنا معیار زمانے سے جدا رکھتے ہیں ہم تو محبوب بھی محبوب خدا رکھتے ہیں ہم تو محبوب بھی محبوب خدا رکھتے ہیں ہم کو منوانا ہو تو قول پیغمبر لاؤ ان کا فرمان ہم سینے سے لگا رکھتے ہیں ان کا فرمان ہم سینے سے لگا رکھتے ہیں اب بس
اللہ کا فرمان علم نشرح لک صدرک منسوب ہے جس سے ورفعنا لک ذکرک، اور جس ذات کا قرآن میں بھی ذکر جلی ہے، وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے، وہ میرا نبی ہے، وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے۔ لیا جی وہ میں نے کبھی ایک دو دفعہ پڑھا ہوگا، مجھے یاد نہیں۔ آج جلسہ ہو رہا بے وفامہ دا 10 تے 11 اکتوبر بعد از نماز عشاء مرکزی جامع مسجد اہل حدیث مراکی وال سیالکوٹ دے اندر بڑے مولوی نے میرے تو علاوہ سید سبتین شاہ صاحب، عمر صدیق صاحب، حنیف ربانی صاحب، اشرف سلفی صاحب، اپنا طیب رحمان زیدی صاحب، شفیع خان پسروی صاحب، یاسین حیدر صاحب، خلیل خان پسروی صاحب، ہارون یاسر بغوی صاحب، یاسین یونس شہزاد سلفی صاحب تے مولانا راسخ صاحب جمعہ پڑھان گے تے سارے ساتھی جائے جے۔ اللہ تعالیٰ برکت نادان کو اس بات کا بالکل نہیں پتا، وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ، اللہ کے حضور یہ ہوتا ہے فیصلہ، وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ، گر تم جہان والوں کو نیچا دکھاؤ گے، بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے، آئے گی آسمان سے اس وقت یہ صدا، وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ۔ بیمار آواز سے دعا کر لو جی، اللہ بیماروں شفا عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ المتقین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نو شفا عطا فرما، مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھراں اندر اسپتالاں اندر اندرون ملک بیرون ملک جتنے بیمار نے سب نو شفا عطا فرما۔ یا اللہ مقروضاں دے قرضے دور فرما، پریشانیاں دیاں پریشانیاں دور فرما، دکھی دلان دے دکھ دور فرما۔ میرے مولا کریم تو بڑا غفور رحیم ہے، ساڑھے سانے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ یا اللہ اس مسجد نو دے خطیب نو امام نو معامنین نو منتظمین نو بانیان نو ساڑھے آج میزبان نو کھانا پکانے والی خواتین نو اللہ سب نو برکت عطا فرما۔ مولا کریم جو سنایا عمل دی توفیق عطا فرما، اگر کو کمی کتائی رہ گی وہ اپنی رحمت نال درگزر فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔